سوف نتحدث عن
وقتی ویسی درنا کاری پای دی سر پس پای سر کی ٹیم پیری کی سب بیت کو کوٹ دی سی سر کی دی کم تو دو رش کیا دا ریلی ا رسی تیز ہوئے ام پاک پاس خوشی گتی ہاں راجی گتی ہے تے دی کا پالا ایک ایکسٹرا رن كان لا جيتني راك على وجهك انا Here, I'm going to go.